وچ خالق جہاں سارا بنایا ہے بولو بولو اچھن را حیدری بسم اللہ کرا تواری زنیاں میں پیادا نبی دے عشق وچ خالق جہاں سارا بنایا ہے نبی دے عشق وچ خالق جہاں سارا بنایا ہے آن جی میں مالک رنگ لاوے میں سارا مست دعا کھڑا کرنا قبلہ سائیں اللہ دوارے پہ جڑے کو رنگ لاوے مجھے دعا نبی دے عشق وچ خالق جہاں سارا بنایا ہے نبی دے جو خالق جہاں سارا بنایا ہے نبی دے عشق وچ خالق جہاں سارا بنایا ہے نبی دے عشق وچ خالق جہاں سارا بنایا ہے جے کو خالق دی ذات نے فرمایا میرا سونا حبیب اگر تے کو نہ بناوا ہا دنیا تے کوئی شے نہ بناوا ہا نبی دے کیا بات تھوڑا سنن دی خاتمہ میں زمانہ دے قدمہ تے لگ سائیں جڑا بلا سبتھی نے سانی سنے ویرن سانی سنے عشق وچ خالق جہاں سارا بنایا ہے نبی دے عشق وچ خالق جہاں سارا بنایا ہے بسم اللہ قبلہ پچھلے ویران سر چو نبی دے عشق وچ خالق جا سارا بنایا ہے ایدے لئی عرش بنیا ایدے لئی فرش بنیا ہے ایدے لئی فرش بنیا ہے میں اپنے کول نہیں آتا قرآن دے وچ یہ آیا ہے ہوئے ہوئے مل کے حیدری بجڑ چپ کی تھی بیٹھے اوکاش ملی وے دیکھو جوانے دا ہاتھ کھڑا کرے کیڑا سونا نہ ہے تہاڈے پیر علی دا خدا دی قسم جے نہ نام چاون نال فخر محسوس ہوندا ہے اور کی تکر میرے پیر علی دے نام چا کے کیوں نہ کروں ایک دفعہ نام علی چاون نال 16000 ختم ہے قران دا ثواب ہے کہن دے نام چاون نال یا کہن دے پیر دے نام چاون نال اتنا جر ہے تے تو میدان وچ گھننا اے وکھری عطا صرف عزاداراں تے فقط تے مرشد علی جن دے نام چاون نال اتنا ثواب ملدا ہے دعا تے جڑ گئے ہو توت کنجوسی نہ کرنا شعر ہی پڑھ دے ماں تشریح دا وقت ہی نہیں جے شعر پیا پڑھدا سر چو حلالی میں پیادا منایا پاک سرور خدا نو ان زمانے تے سرور نے خدا نو ان زمان اس سونے مصطفی پتھراں نو وی کلمہ پڑھایا ہے حچو ہے در ہے در اچھن را حیدری مہربانی مہربانی ویرون مالک سلامت رکھے تساں دعا چ اضافہ کیتا چلو میں شعر ہی پڑھے ماں کہنا دی قیمت دی گل جس وقت نال شروع کیتی بابا شعر پڑھنا چاہنا سر چو حلالی میں پیادا بلایا مصطفیٰ نو تیرا نبیاں دا سلطان معراج تے گیا پھر آکھو عرش مولا بلایا مصطفیٰ نو جبری محمد دے پتر کر وہ بلا اللہ بلایا حچا حیدری کوئی طبیعت لگی ہے اللہ ہوا لئی پڑھوں فتوا لا دینا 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 یہ ہوئی سو یہ کوئی سا ہون آپ آکھی بندہ میرے تا ارادہ نہیں بھی رون میرے تا قصیدہ آئی جو ہور پڑا تے اللہ تو سلامت رکھے اچھا اگے اگلی مجلس ہی ساری ہے راتی تھائیں موسن کل ساؤنڈ بھی ہے تے جڑا کیمرہ لگا گڑا یہ بھی اتھا ہی ہو لگنا ہے تے وہ سارے کولی اصلا یہ پہنچی تا سا پڑسو نہیں تو ہونا سا یہ لوگ تھی گئے سا پی کر دی تے تھوڑا دیکھ کرنی جیتنی آواز لگے بولیں دے تو سے نہیں پھیلا چلو میرے بچڑے حسن
انا کہ استاد جی بچلو زیادہ نہیں تے ایک شعر نادا کیونکہ انہاں سنیے شاید تے وتو نہ کہ تساں زیادہ نہیں تے ایک ادھ شعر پڑھ لو تے پوتری ہے تے دعا ایندے حق کی ڈھیر کرو مالک ایندی زبان کلام وچ برکت عطا ایک اچھی دے جڑے نویں ذاکر نو دعا کیتی کرو انہاں کو رنگو سن تے پوری کچی کو رنگو سن مجلسن ود ویسن جلسے ود ویسن بخیل ہوندا ہے او بندہ جڑا دعا نہیں کرے چوکھا ٹائم لگدا ہے جو کوئی پیسے لگدے دعا تے سڑن والا تے ویسے سڑ سڑ مر ویندا ہے ایتھاں سڑن والی اگ وچ مر دے تے اگاں تے جڑی جہنم والی اوتھا سڑ سڑ مر ویسے ٹھیک ہے صحیح اللہ میرے ویر کاظم نو مالک حیاتی اللہ ماتمی عزدار بیٹا عطا فرمائے اور بھی کوئی بے اولاد ہے میں دعا گو ہاں مالک جھولیاں بات فرمائے اللہ توک سلامت رکھے خالق دی ذات نے کرم کیتا ہے پاک محمد مصطفیٰ دی آمد ایسا مننا تے بڑا دان ہے بابا کوشش کرو جتنی اونچی صلواتوں سے اتنی اونچی نعتوں سے اونچی صلوات کرو سا او رب کے دا کرم کمایا خوشیاں دا ویلا آیا بولو مل کے بولو حیدری تھوڑیاں سنگل میں پیا دا رب کے دا کرم کمایا خوشیاں دا ویلا آیا خوشیاں دا ویلا آیا رب کے دا کرم کمایا خوشیاں دا ویلا کدی اس گلی نو کدی اس گلی نو ہر بازار سجا خوشیاں دا ویلا ہاتھ تھائی رکھائے ہاتھ تھائی رکھائے دیکھے رپیا پڑدا سر چاو حلالی میں پیادا آسیہ تے مریم دائیں بڑیاں پورا آسمان ہوا کے ناتا پڑیا آسمان ہوا کے ناتا پڑیا آدم تینو عیسیٰ موسیٰ وی تو یاسین دیا ایتا چڑیا سر چو سر چو یاسین دیا ایتا چڑیا عبداللہ دے گھر نو سجایا گیا ہے سجایا گیا جیڑا جنت دے وانگو بنایا ہتھ نپ عمران ٹرایا ہے خوشیاں دا ویلا ہچو علی حق علی مل کے دل تکھے چپ کرے دیو پڑھن والے دا حال ویندے بولیندے رہ کرو دساونا چاہنا ستار حربی اللہ ولی ویرون ہویا کیا ہے میں پیاں دا حسن حسین نانا آگی آئے بی بی سیادہ داوی بابا آگی بولو کیا بات ہے مل کے بسم اللہ کرم شیر مکمل کرنا چاہنا میں پیاں دا حسن حسین نانا آگی آئے شیاں دی اج دی حد مک گئی شیاں دے کعبے دا وی کعبہ آ گیا ہے کیا بات ہے تھوڑا سنن دی ویرو شیاں دے کعبے دا وی کعبہ آ گیا ہے نور ہر پاسے آمد دا چھایا ہویا ہے رب عرشاں تے آپ وی آیا فرشا رب فرشا تے آپ وی آیا ہویا قرآن قصیدہ گیا ہے خوشیاں دا ویلا وہ جڑا سپیکر تے کھڑا ہوندا ہے ان دی ہر چہرے تے نگاہ ہوندی ہے مرشد میں حلفن و بندری کھا سکتا جنہاں حالے تے منہ نہیں ہلایا کیونکہ میں تے ڈھا کھنا ہن اکڑو لالے چلو میں کوشش کرے ان دی خاطر ایک شعر قصیدے تے پڑھ لینا اصل تے کمزوری ساری ہے پڑھن والے دی کیونکہ
ربی الاول چی سونے نبی دا ذکر پڑھا ویندا ہے حق تے بندا جے پورا سال سونے نبی دی شان بیان کیتی ونجے سارا نبی حسنین دا نانا اسا تعریف نہ کرے سو تو کون کرے سی ایمن نبی نوں کوشش کرو ایک صلوات پڑھو سارے رل کے اللہم قادم بلال بڈھڑا میں قداد کوئی نہیں دیتی اوکی کوئی نہیں دیتی جڑے بیٹھے مگر داد کوئی نہیں دیتی تے میں کوشش کرنا کیونکہ کچی دا ذکر ہوے کچی علی ذکری سمجھندا نہ ہوے ذکری کرندا نہ ہوے تو اترا ذکری کرنا چھوڑے وے بزرگاں علی ذکری اور قبلہ بزرگاں دے انداز کو میری اس عظیم دھرتی تے زیادہ پسند کیتا ویندا تے میں ایک دا شعر بزرگاں دے انداز وچ پڑھ لواں جتنی اونچی صلوات تو سی اتنا اونچا قصیدہ سی رل کے صلوات پڑھو سبحان اللہ اللهم صل على سانا تورے حق دعا کھڑا کرنا تھوڑا جی میں کھولے لالا کیا بات تھوڑے سنن دی انشاءاللہ بشرط زندگی 18 اکتوبر والے نزدیک بستی احمد شاہ میں نویر موجود ہے بھائی کل انشاءاللہ حاضری ہو سی تے ٹائم انشاءاللہ 2 بجے اسا ممبر تے ہو سو زندگی وفا کی تھی یہ ٹائم بھی اکہ کو نے اللہ دے نام تے قبر سم گئے بزر پڑھ دے اونے ال پنج تن دے ملنگا نارا حیدری لگئیا ہا ہچو حیدری مہربانی مہربانی میرے ویر مالک سلامت رکھے بزر پڑھ دے اونے ال پنج تن دے ملنگا جڑا سن دے علی تو او کو رگڑے پلائیا ہاتھ بلند اچھا نارا حیدری مہربانی بڑی بڑی مہربانی اللہ تھوک سلامت رکھے یہ جھولی چاک کے میں تھوڑے حق کی دعا کرے نا یہ ذکر دا صدقہ مالک تھو کو کسی دا محتاج نہ کرے اور زیادہ تو زیادہ دعا بانیان دے حق کیتی کرو کیوں تھوڑی ساری بخش دا ذریعہ بنینن اللہ میرے بھائیان دے مال رزق کی مزید برکت عطا فرما دے اس خاندان دے مرحومین دے مالک درجات بلند فرما دے کافی سال ہو گئے ان مظلوم دی سنا خانی کرے نے تجربہ ہو گئے میں جاندا بندے مظلوم دی مجلس واسطے گھروں رو کے ٹر گئے اس مظلوم دی مجلس تے پے وینے جے کو سکیاں بہینی رج کے نہ دوں گی بیرامن دی لاشاں تو ایویں ٹریاں اکھ وچ جیویں لگدی کچھ نہ ہون جدا گھروں روندا ٹرا کرنا کوئی پچھی سوال چ کری کیوں ودا رونے تا اکھ چا انہاں کو رومن پیا وینا جنہاں دی لاشاں تو بہنی میں گزر گئی ہیں جی میں لگ بھی کچھ نہ ہو
پلہ میں کوئی نیت کے نہ آیا جو میں کیا پڑھنا ہے. شاہ صاحب نے حکم دیتا ہے آخری مکان ہے آخری پرس ہے من طلب ہے اس مظلوم امام دی شہادت جملہ پڑھنا ہے جائیں دا محرم جمعہ دا روز کربلا دے میدان وچ ایڈی گرمی وچ ہر کہیں دیاں لاشاں چاہیاں تیندی کربلا دے میدان وچ لاش چمڑا. ایک چھوٹی جڑی تکلیف دے سارے جھولی پھیلاؤ کوشش کرو اس ساری لنگر نیازاں خرچ خراجات یہ کوئی شغل واسطے نہیں شوکتہ بازی نہیں یہ دا کوئی مقصد ہی ہوندا ہے. میں سیداں وین پڑھدا گھر کہیں زدار دی اکھ وس پوے کوشش کریں اپنے واسطے دعا ضرور منگائی واسطے محنت کر رہے ہیں جڑی دعا روندی ہیں کہ نال مرشد منگی ونجے قبول ہوندی ہے. بزرگاں دے انداز وچ وقت اتنے دو وین پڑھنا ہے سارا دی اجازت یا سیدہ سین پرسا قبول کریں سیدہ دیمو اوکھے ویلے میں کو یاد کیتی امیر او بندہ جہاں ہے نے کیتی جنہاں ہے کیتی سمجھ آگئی جنہاں نہیں کیتی دسی منجا کیڑے ٹائم دی غربت پیا پڑھدا بھیرا ہے کربلا دے میدان وچ بھین خیمہ دے دروازے تے بی بی سد مارا منظر دے کے فرمے دیے حسین ایک واری تا خیمے آمے ہا اکبر دے بابے نے جڑا جواب دیتے فرمے نن بہو اوکھے ویلے میں کو یاد کیتا ہی اسلام دی طاقتی بے تواڈے خیمے اتونی میں آنا سکدا میں ٹھیگیاں ویڑ ہائے بسم اللہ میں نہیں رونا غلام بابا وانے خیمے اتوڑی میں آنا سکدا میں تھیگیاں بین رن کر غریباں دے غم وچ گناہ کبیرہ معاف ہونے غریباں دے غم وچ ہے کرن نال وانے خیمے اتوڑی میں آنا سکدا میں تھیگیاں بین. اگلی سطر سنائے میرے ویران میرے امام نے مرشد آکھی کیڑی گل ہے سیادہ دا مانگی وی دعا میرے پوری اترے میرا وقت نماز قریب ہے وہ میرا ستر قدم تے کس ونجنا تیرا اپنا بھی سیادہ دا میرے مان تا مکیا علمان علمان جی بابا نوکر میرا ویر میں ستر قدم تے کس منجنا تیرا اپنا بھیڑ آئے کافی دیر ہو گئی ہے انتظار نہ کراوا وین سناوا جڑے وین دی دھرتی عاشق میرے دا پیا میرے ویرن کوئی ہو بیٹھے جنہیں 2 کلومیٹر دا سفر کرنا ہے کوئی ہو جنہیں 5 کلومیٹر دا سفر کرنا ہے ای مجلس وچ کچھ ہستیاں ہوئیاں ہوئیاں لگے گم ہونا ہے او کہیں کربلا وننا کہیں شام وننا نہیں آیا ہو نہیں آیا جہاں ہے نہیں کیتی چوکھا ٹائم لگتا جو بندہ ہے چکرے وستے گھران دے لوگ بیٹھے ہو تو سمیں دیتے سوال کرو سیدان دا بزرگان دی اولادیں مولا دا مدا خانے سا گڈا تا سائی بھین جو سدائے حسین آئے یا کوئی نا ویرور تیری لڑ دیا انگی قسم سارے دین یا لاشا چا چا کے تھکایا حسین اکبر عبادی مو جو
کھا گئی ایس دین دا حکم مان کے دین دے خیمہ دے دروازے تے آئیں اکی وزدیاں پیئیں رونے در آرہ کے پرمینل زوڑا کران سلام ماتا او اخیر دایا میڈے حرم تے دے ماتمی دا ہر شرط آوے سیادہ دے دعا کو دسانی آیا میں کوئی نہیں ولنا کیوں جا موت دوائے جوڑے بابا جی کنا سارے دلونا سارا دا سانجا نقصانے دعا کو دسانی آیا میں کوئی نہیں ولنا سن سو اگلی ستار میرے امام نے آنکھی کری گا لے رو رو کے پرمینے نے اگے تائیوا ستے آنے سگے آتی ہوں جو لاش ہے ماتام سیادہ دے ہون جی دے دا موڑے کگنو ہنی مات دے دیا ہڑ بھائی مکان ہو گئی مرشد راضی راس ہو جڑے جوان بیٹھو تھوڑی خاطر کوشش کرے نا ویرن ادھا وین ہور پڑدا زندگی دا پتہ کوئی نہیں جی بابا رونے تے رو کے پرمینے تھوڑا کران سلام اوے اخیر دایا نال آیا کران ہائے سیادہ دے تو اگو دسانی آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دوائے آئے وین ڈھیری ہیک وین پردان جڑے جوان وین کر کے رون دے پائیو کازیم بیرا مقدمین ویرنا پڑھنا لے پڑ گئے اوپر میں دیوں گے ستار میں قدم تے زل جنا کو پتہ لگے میرا سوار لہ گیا ہے انہیں قدمہ تے واپس لے گھوڑے نے آکے سب تو پہلے گھوڑی لئیے آدھے چڑھ سکنے تے چڑھا میں تے کو مدینے گنوینا سیدہ دے گھوڑا فالوان میری منزل مک گئی ہے ان گھوڑے پاسا لیا ہے آدھے چڑھ سکنے تے چڑھا میں تے کو نجاب گنوینا سیدہ دے گھوڑا نہ میں مدینے وینا نہ میں نجاب وینا آدھے مالکین گھنوینا اکبر دبا برنے تیرو رو کے پرنے نہ گھنوانی اکبر دی ماتا او اللہ شیو تے جیدی ہون ماسل ماتا او جے گسالی اتھارا او پور گیا ویچے میڈی بھین پلے روڑ بابا یا الہی سارے حال ترہن فرما میرے بھائیوں دی زندگی دراز فرما جی بابا لکھاریا کا رو رو کے فرمینن گھنوانی اکبر دی او لاشی اتے جیدی ہون ماسل یا حسین او جے گسالی اتھارا او پر گیا ویچے میری بھین پلے ہر بھائی راضی راسو یا الہی سارے حال ترہم فرما میرے بھائیان دی محنت اپنی بارگاہ اچھ قبول فرما چلو ہو سکتا ہے تھواری جو میری آخری مکان ہوئے اکبر دا بابا لتھا بیٹھے آدھے لوگا ہن میں غریب اے کر چھڑائے حسین دی غربہ داؤ کا جوانو
صرف کربلا دی نگری تک محدود نہیں بلکہ اللہ دی پوری کہنا سنے کچھی آلے امار کہیں نہیں ونینا میں کو مولا دے پاک منبر دی قسم ہر کہیں سنے دیویں دی سنے کہیں نہیں سنے پھپی دادا منا کیا دیا پھپی اما میں کو لگ دائیں میں دا بابا غریب بیٹا سرویں دے اما اجازت رے میں بابا دویں دیا اجازت ملی اوکے تبا میں توکے تھی پیو دے گولئی آگے پیو دے گلچ میں پا دیئے آدھیا بابا میرے جی نے غریب کیوں بیٹا سرویں دے سیادہ دے میری دھی پچھانتے والوان انہیں او کمینہ ون والا ہے جن دین دا کعبہ ڈہاونا ہے یہ گلہ ہونیا پیین انہوں او کمینہ ہے جن دین دا کعبہ ڈہایا ہے اے ظالمہ دے حسین دھی کو کیوں سڑایا ہی سیادہ دے حیاتکار او کے ٹیم دیا سڑایا نہیں میں دیا جدہ دیا کو پتہ لگوانے پیو دے او کھوے لے او آپ آ سنو سنو تمہیں پڑھا اے بارش اے آسمانی حسین دی غربت پیا رون دے آسمانی حسین دی غربت پیا رون دے اے کمینہ دے حسین ٹھیک تو ٹرے نہ یا میں ٹورا میں کمال کرائے جنہ دی نکی اولاد ہے کچھیا لے امینو مولا دے پاک منبر دی قسم اے کمینہ حسین دی دھی دو ٹورا ہے اتما چولا رہے میری سین بٹی تے جھان پئیے ظالم دے پاسے دے کیا دیئے میں کو کیوں مرے میں کیا جے کرے سادہ پرسا اولاد کوئی نہیں ماتا اوٹن زخمی کر کے پیو دور لہن اپنی اندھیاں تے کو یاد کازم بھرا تو سوز مجلس ایچ موجود آوے اللہ درجات بلند کرے سارے بھائی سکلین شاہ جی دے بھائی کازم تو سوز مجلس ایچ موجود آ میرے بھائی انتظار شاہ وین پڑا مجلس نیٹ تے موجود ہے اے دی مکان تھا یہ یزادہ رہا پرداز جی نہیں کیتا میرے بھائی کوئے میں بہت پسند آئی میرا دل پیا منید ہے اندھا روح موجود ہو سی فینڈ کی تی ونیا گیندہ دل لکے میں کو حسین دے نانتے معاف کرائے شمر کمینے نے حسین دے دی دے تر لہا وردہ ارادہ کیتا ہے مکی تے جھن پئیے تر رو رو کے آدھیے تر خود لہا پردہ دارا میں کو ہاتھ نہ لاوے ماتا ماتا میں حسین